امام زین العابدین پاک دے قدمہ دی دھول نو کروڑا سلام پوچھیا گیا سونے ہوں اے تدسو بھئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ظاہری زندگی ہے سب تو زیادہ حضور دے قریب کون آ سوال ہی بڑا اہم ہے اے ہے ہی سونے حسین پاک دے جگر دے ٹکڑے کولو لخت جگر پاک کولو انہاں جڑا جواب دیتا توجہ ہے سبحان اللہ سے تمہیں ایو 6 مہینے 6 طریقہ نا 6 طریقہ سونے پہلو فرمائیا تو وہ مجران لے گئے ہیں ایو مگال کی تھی علماء شش کر رہے کیا امام زین العابدین پاک فرمایا یہ مسئلہ کو پوچھنا والا نہیں جیڑے صدیق عمر اج رسول پاک دے رلے ستے پہن ظاہری زندگی ہے جی ایو حضور دے زیادہ قریب مولا علی پاک فرماندن ما ولد فی الاسلام مولود لا ازکا ولا اطہر یہ دی شان مننی ہے یہ دی زبان ہی من سونے مولا علی پاک فرمایا آپ فرماندن قسم خدا دی اسلام دے اندر صدیق و عمر تو زیادہ ستھرا جمی دو لفظ لا ازکا ولا اطہر نہ کوئی زکی زیادہ ہویا نہ کوئی طاہر زیادہ ہویا انبیاء تو بعد سب تو طاہر بھی یہ ہن سب تو زکی بھی سمجھ نامی آوے سبحان اللہ کھیا کوئی تگالتا بکریں دا چلو ایک جڑا پرانے نات خاں پڑھ دیوں دیا شیر میں اوہی پکائی بتا شان صدیق فاروق دا کی دسا کیتا اللہ نے جنہ دا اچا نشان سبز گنبد دے اندر جو بچ دی ستھاں کملی والے دے یاران دے کم آگئے جیڑا بڑھڑا داڑی منا کے اتے پھٹکڑی مال کے راتی نو دی کریم لکا کے مال کے سمدھا او طرفے چوب باقی میرے نال پڑھے آ سبز گنبد دے اندر جو بچ دی ستھاں کملی والے دے یاراں یا اللہ جیڑا ایتھے پڑھے سونے روزے تمان کے میرے رلے پڑھے سونے ہی نال سبز گنبد دے اندر کملی والے یاراں کم آگئے نمنیان نے نہیں نہ پڑھ دینی بھائی نانا مو پہ ہمیں روک لیا لے سبز گنبد دے اندر جو بچ دی ستھاں کملی والے دے یاراں دے کمیا سبز گنبد دے اندر جو بچ دی ستھاں کملی والے دے یاراں دے کمیا کلیجے ٹھار نہیں گئے اور ہن چسس تیرا میرا کلیجہ شان محبوب شان صحابہ شان اہل بیت نال ٹھرے اور صحابہ دا کلیجہ بھی شان اہل بیت نال